شہادتاں والا مہینہ جیہڑا ہے، اوہ جناب اپنی منزل دی طرف رواں دواں ہے۔ اور جناب اسی ایس ویلے ماشاءاللہ نوجوان جیہڑے لڑکے نیں، اوہ جناب مسافراں نوں پانی جیہڑا نا، اوہ لگاتار پلا رہے نیں۔ ماشاءاللہ، تیز گرمی ہے تے گرمی دے وچ جناب تسی ویکھ سکدے ہو، ایس طرح وی جیہڑا ہے نا، ماشاءاللہ گڈیاں جیہڑیاں دھڑا دھڑ کھلوتیاں نیں تے جناب اوہناں نوں مسافراں نوں پانی۔ ایہہ جی ماشاءاللہ تسی ویکھ سکدے ہو، ماشاءاللہ پورا اہتمام جیہڑا، انتظام جیہڑا جناب اوہ کیتا ہے۔ جام شیریں والا مشروب وچ مسافر، راہگیر جناب ایتھوں دی گزر رہے نیں اور ایہناں نوں وی ایہدا ثواب مل رہیا تے سانوں وی ایہدا ثواب جیہڑا نا اجر الحمدللہ ضرور مل رہیا۔ جیہڑے دی تیاری وچ۔ تیاری ہو گئی بھائی، مکمل ہو گئی تیاری۔ لگ جان دے کوئی 2-4 منٹ ہور۔ ہاں جی، 2 منٹ دا ہور نا بھائی۔ ایہہ دیکھ سکدے ہو جی، نیسلے دا پانی منگوا کے تے اوہ وچ جیہڑا نا پایا جا۔ لو جی ماشاءاللہ سانوں وی جیہڑا نا ٹھنڈا ٹھنڈا مشروب اوہ دے رہے نیں تے اسی وی جناب ایہنوں انجوائے کرنے آں، پینے آں تے آپی وی ثواب حاصل کرنے آں۔ تے جنہاں بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیسے ہو تسی؟ امید کرنا تسی بالکل خیریت نال ہووو گے۔ الحمدللہ اسی وی بالکل ٹھیک ٹھاک آں اور ساڈی اللہ اگے دعا ہے کہ سانوں ویکھن والے جتھے وی رہندے نیں ہمیشہ ہسدے مسکراندے رہن۔ ایسے نیک دعا اور امید دے نال اسی اپنی اج دی ویڈیو دا آغاز کرنے آں۔ میں جناب ایس ویلے اپنے روڈ دے اپر کھڑا، محرم الحرام دا بابرکت مہینہ، شہادتاں والا مہینہ جیہڑا ہے، اوہ جناب اپنی منزل دی طرف رواں دواں ہے۔ اور جناب اسی ایس ویلے ایتھے جناب حضرت امام علیہ الصلوٰۃ والسلام جنہاں کربلا دے وچ شہادت نوش فرمائی، اوہناں دی یاد دے وچ اسی ایتھے پانی دی جیہڑی سبیل ہے لگائی ہے۔ تے ایہہ سبیل جناب جیہدا اہتمام کیتا ہے چوہدری قیصر علی باجوہ مرحوم صاحب، اوہناں دے ایصالِ ثواب واسطے ایہدا اہتمام کیتا گیا۔ اوہناں جناب ایہدا انتظام کیتا اور مسافراں واسطے کھانے دا وی اوہناں خاص اہتمام کیتا ہے۔ تے اسی تہانوں جناب دکھانے آں جیہڑے روڈ دے اپر مسافراں نوں پانی جیہڑا اوہ پلایا جا رہیا، میٹھے مشروبات پلائے جا رہے نیں۔ اسی تہانوں اپنی ویڈیو دے وچ اج اوہ دکھانے آں۔ تے آؤ جناب چلنے آں اسی اپنی ویڈیو دی طرف۔ الحمدللہ اج ساڈے دیہات دے مین روڈ دے اپر مٹھے پانی دا اہتمام کیتا گیا اور ایہہ اہتمام پورے پاکستان دے اندر 1 محرم توں لگ کے 30 محرم تک لوگ بڑے ذوق اور شوق دے نال کردے نیں۔ تے الحمدللہ ایتھے تسی دیکھ سکدے ہو، ماشاءاللہ نوجوان لڑکے مسافراں نوں گڈیاں کھلار کے تے اوہناں نوں ٹھنڈا پانی، ٹھنڈا مشروب پیش کر رہے نیں۔ اور ایس مشروب دا جیہڑا اہتمام ہے، چوہدری قیصر علی مرحوم صاحب، اوہناں دے ایصالِ ثواب واسطے اوہناں دے صاحبزادیاں نے ایہہ اہتمام کیتا ہے۔ اللہ تعالیٰ اپنی بارگاہ دے وچ اوہناں دی ایس کاوش نوں قبول و منظور فرمائے۔ اور ماشاءاللہ دیکھ سکدے ہو جی، ایہہ جیہڑا مشروب ہے، ماشاءاللہ بہت ٹھنڈا اور ذائقے توں بھرپور ہے۔ ماشاءاللہ، شدید گرمی ہے تے گرمی دے وچ جناب تسی ویکھ سکدے ہو، ایس طرح وی جیہڑا ہے نا، ماشاءاللہ گڈیاں جیہڑیاں دھڑا دھڑ کھلوتیاں نیں تے جناب اوہناں نوں مسافراں نوں پانی جیہڑا ہے اوہ پلایا جا رہیا ہے۔ کیا بات ہے جی، پتہ نہیں مسافر وچارے کتھوں سفر کر کے آئے نیں، منجے بسترے پکھے اوہناں اپر جناب رکھے نیں۔ تے ماشاءاللہ پیاس تے لگی ہوندی، جنی کہ شدید گرمی جیہڑی پے رہی ہے، ایہدے وچ پانی پینا تے بندا ہے تے اتوں ہووے وی مٹھا پانی جناب۔ کیا بات ہے، نوجوان جناب بھرپور جیہڑی ہے نا اوہ سروس اوہ جناب ایتھے دے رہے نیں۔ ویری گڈ جی، ویری گڈ۔ جنہوں ضرورت ہے جناب، اوہ پانی پی سکدا ہے، اپنے گھر واسطے ایتھوں لے کے تے جا سکدا ہے۔ کیونکہ شہد دی مکھی ہے۔ ایہہ جی ماشاءاللہ تسی ویکھ سکدے ہو، ماشاءاللہ پورا اہتمام جیہڑا، انتظام جیہڑا جناب اوہ کیتا ہے۔ جام شیریں والا مشروب وچ تف ملنگا پایا، برف پائی، لیموں پائے تے مسافراں نوں جناب ایہہ پلائے جان ڈئے نیں اور پورے اپنا حفظانِ صحت دے اصولاں دے عین مطابق۔ اور ایہہ جیہڑا پانی اے، ایہہ جناب فلٹر آلا پانی جیہڑا اے اوہ استعمال کیتا جان ڈیا تاکہ کسے قسم دے جیہڑے پیٹ نیں اوہ کسے دے خراب نہ ہون۔ تے ماشاءاللہ، مسافر جیہڑے نیں دھڑا دھڑ پانی پین ڈئے نیں۔ جیہڑے آ رہے نیں، ایہہ نوجوان لڑکے اوہناں نوں روک کے تے اوہناں نوں جناب ایہہ پانی پلا رہے نیں۔ السلام علیکم شہباز صاحب۔ وعلیکم السلام جی۔ جناب، کی حال اے؟ ٹھیک او؟ اللہ دا احسان اے جی۔ ماشاءاللہ، کس ٹائم تے جناب تسی پانی دا جیہڑا نا اہتمام کیتا؟ صبح دے لگے؟ صبح دا جی، صبح 6:30 وجے دا۔ ماشاءاللہ، تے ہجے تک کنا کر جیہڑا اے اوہ تسی پانی جیہڑا نا دوستاں نوں پلا چکے او، مسافراں نوں پلا چکے او؟ تقریباً جی 15 توں 16 جیہڑا نا ٹب بھر گئے جی، لگ گئے نیں ہن تک۔ اچھا۔ 15 توں 16 ٹب لگ گئے نیں۔ ماشاءاللہ۔ تے ماشاءاللہ، چینی مگر پئی ہوئی اے، شام تک ایہہ جاری رہے گا جی، انشاءاللہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ کرم نوازی نال، مولا پنجتن پاک دی کرم نوازی نال جیہڑا نا شام تک ایہہ لنگر جاری رہے گا جی۔ جی بالکل ٹھیک ہو گیا جی، بہت شکریہ۔ ماشاءاللہ جی، دیکھ سکدے او مسافر راہگیر جناب ایتھوں دی گزر رہے نیں اور ایہناں نوں وی ایہدا ثواب مل رہیا تے سانوں وی ایہدا ثواب جیہڑا نا اجر الحمدللہ ضرور مل رہیا۔ جیہڑے مرحومین دے واسطے اہتمام کیتا گیا، اوہنوں وی جناب، اوہناں نوں وی ایہدا ثواب جیہڑا نا اوہ مل رہیا۔ دیکھ سکدے او جی۔ ماشاءاللہ جی، گڈیاں جیہڑیاں نا اوہ جناب آ رہیاں نیں، رک رہیاں نیں اور پانی جیہڑا نا اوہناں نوں پیش کیتا جا رہیا اور بڑے عزت، ادب و احترام دے نال مسافراں نوں پانی جیہڑا اوہ پلایا جا رہیا۔ ایس طرف جی ماشاءاللہ دیکھ سکدے او، شاپر پیک کیتے نیں، ایہناں دے وچ حلیم اور نان اے۔ اور تہانوں ایہہ دوسری طرف وی وکھانے آں، ایدھر ماشاءاللہ حلوہ اور نان جیہڑا اے اوہدا وی اہتمام کیتا گیا اے جی۔ جیہڑے باہر مسافراں نوں، اڈے دے اُتے جیہڑے لوک نیں اوہناں نوں جیہڑا تقسیم کیتا جانا، اوہدی پیکنگ دا سلسلہ ایتھے جاری اے۔ تے ہن تہانوں دکھانے آں جی، نان دی پیکنگ جدھر ہو رہی اے اور نال حلوہ۔ ایہہ جی ماشاءاللہ ویکھ سکدے او، بچے جیہڑے نیں اوہ حلوے دی اور نان دی جیہڑی نا پیکنگ اوہ کر رہے نیں۔ تے ماشاءاللہ بہت وسیع جیہڑا وے اوہ انتظام اے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ ایس طرح وی جی ماشاءاللہ دوست جیہڑے نیں اوہ جناب کھڑے نیں، گڈیاں آلے، موٹر سائیکل آلے، چاند گاڑیاں آلے، رکشیاں آلے، اوہناں نوں جناب ایہہ جیہڑا نا پلایا جا رہیا مشروب۔ ایہہ جناب ایدھر تیاری کیتی جا رہی اے اگوں نویں ٹب دی، ماشاءاللہ۔ ہاں جی راجہ صاحب۔ ہاں جی بھائی۔ کنا کو ٹائم اے جناب ایہدی تیاری وچ؟ تیاری ہو گئی بھائی، مکمل ہو گئی تیاری۔ تے لگ جان دے کوئی 2-4 منٹ ہور۔ ہاں جی، 2 منٹ دا ہور نا بھائی۔ ایہہ دیکھ سکدے او جی، نیسلے دا پانی منگوا کے تے اوہ وچ جیہڑا نا پایا جا رہیا۔ تے سارے جنے وی اڈے دے دوست نیں جناب، ماشاءاللہ، ایہدے وچ حصہ لیا تاکہ لوکاں نوں جیہڑا نا پانی پلایا جائے۔ ایہہ نیں جناب بھائی اظہر صاحب، جنہاں دی نگرانی دے وچ جناب ایس سبیل دا اہتمام کیتا گیا۔ لو جی ماشاءاللہ، سانوں وی جیہڑا نا ٹھنڈا ٹھنڈا مشروب اوہ دے رہے نیں تے اسی وی جناب ایہنوں انجوائے کرنے آں، پینے آں تے آپی وی ثواب حاصل کرنے آں تے جنہاں واسطے جاری اے اوہناں نوں وی ثواب دا پہنچانے آں۔ لو جی۔ بس جی بس، بہت شکریہ جی۔ دوستو، ساڈی اج دی ویڈیو ہو گئی مکمل۔ اگر میری ویڈیو لگے اچھی تے میری ویڈیو نوں اک لائک کر دینا اے تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت ملدا رہے۔ تے مینوں دیو ہن اجازت، اللہ حافظ۔